میرے سارے سجناں بیلیاں نوں شہباز سلوکی والیے دی طرفوں السلام علیکم۔ جناب، پچھلے دناں چ میں اپنے گھر مستری لا بیٹھا ساں۔ ماڑا بندہ ساں تے اک لیٹرین بنانی سی تے میں اوہ گھر مستری واڑ بیٹھا۔ تے فیر اوہ مستریاں میرے نال کی کیتا تے اوہ جناب میں نظم وچ لکھیا تے تہاڈی خدمت وچ اپنی نویں نظم پیش پیا کرنا، مستری۔ ایہہ سچی گل اے جیہڑی تہانوں میں سنان لگا واں، تے ایہہ سنو۔ گھر چ مستری واڑ بیٹھا جے، میں تے جند سولاں تے چاڑھ بیٹھا جے۔ گھر چ مستری واڑ بیٹھا جے، میں تے جند سولاں تے چاڑھ بیٹھا جے۔ اکو مسئلے دا کڈھنا حل سی۔ بھائی منظور صاحب، اکو مسئلے دا کڈھنا حل سی، لیٹرین دی بس کیتی گل سی۔ اچھا۔ لما کھلارا کھلار بیٹھا جے، میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ بھائی عمر صاحب، غور کرو ذرا۔ ویہڑے وچ کھلو کے پٹاں، پوریاں نہ ہوون اٹاں۔ اوئے ہوئے۔ ویہڑے وچ کھلو کے پٹاں، پوریاں نہ ہوون اٹاں۔ چاڑھ اپنے آپ نوں بخار بیٹھا جے، میں تے گھر چ مستری واڑ بیٹھا۔ واہ جی واہ۔ سیمنٹ ریت نہ ہووے پوری، بن گئی اے ڈاڈھی مجبوری۔ اوئے ہوئے۔ سیمنٹ ریت نہ ہووے پوری، ڈاڈھی بن گئی اے مجبوری۔ ہر پاسیوں چک ادھار بیٹھا جے، او میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ گلاں ووہٹی دیاں سبھے من کے، گلاں ووہٹی دیاں سبھے من کے، سکھ دے کھڈونے ہتھیں بھن کے، چپ دے تالے مار بیٹھا جے، او میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ واہ جی واہ۔ مستری ذرا ادھار نہ کردے، جمعے راتی دھونوں پھڑدے۔ انجے ای گل اے۔ مستری ذرا ادھار نہ کردے، جمعے راتی دھونوں پھڑدے۔ ٹھگ سارے رشتے دار بیٹھا جے، میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ ادھ وچ کم ہن کیویں چھڈاں، ادھ وچ کم ہن کیویں چھڈاں، مستریاں نوں گھروں کیویں کڈھاں؟ ادھ وچ کم ہن کیویں چھڈاں، مستریاں نوں گھروں کیویں کڈھاں؟ سوچاں وچ اوہ بیمار بیٹھا جے، میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ مراثیاں وانگوں ذرا نہیں سنگدے، چاہ شکنجوی ذرے ذرے منگدے۔ مراثیاں وانگوں ذرا نہ سنگدے، چاہ شکنجوی ذرے ذرے منگدے۔ ہورے کی ایہناں دا میں وگاڑ بیٹھا جے، میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ جند شہباز دی پاوے ہاڑے، جند شہباز دی پاوے ہاڑے، مستری کوئی گھر نہ واڑے۔ بھائی عمر صاحب، سن لو۔ انجے ای اے۔ جند شہباز دی پاوے ہاڑے، او مستری کوئی گھر نہ واڑے۔ او بال وی بھکھے مار بیٹھا جے، میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔ جند سولاں تے چاڑھ بیٹھا جے، او میں تے گھر چ مستری واڑ بیٹھا جے۔